حد مک گئی ولدا دین حسین بچایا بن بدھن دی حد مک گئی بن کربل وچ ڈیرا لا دے ظلم سان دی حد مک گئی لڑھدا دین حسین بچایا بن بدھن دی حد مک گئی بن کربل وچ پیر حسین دا آلہ شان بابائی دا شاہ مردانے نانا نبیوں دا سلطانے نانا نبیوں دا سلطانے آپ کھناول جھولی پاول موٹھیاں چاول چڑھ کر دوش نبی تے ہاتھ وچ زلف نپڑ دی حد مک گئی چڑھ کر دوش نبی تے ہاتھ وچ زلف نپڑ دی حد مک گئی ولدا دین حسین بچایا بن بدھن دی حد مک گئی بن کربل وچ ہی کو زہرا کھیر پلایا جھولایا جبریل جھلایا ہی کو زہرا کھیر پلایا جھولایا جبریل جھلایا جوڑا عیدہ عرش تو آیا جوڑا عیدہ عرش تو آیا جو فرماوے بس ہو جاوے ناز مناوے ہرنی آکے خود بک دے ناز منن دی حد مک گئی ہرنی آکے خود بک دے ناز منن دی حد مک گئی بن کربل وچ تیرا لاتے ظلم سان دی حد مک گئی بن کربل وچ پیر حسین جو کربل آیا ہر پرات تے ڈیرا لایا پن وچ سارا ساتھ لٹایا پن وچ سارا ساتھ لٹایا پیر کہا کے پتر مرا کے سر کٹوا کے لکھ لکھ حمد علاوہ سید صبر کرن دی حد مک گئی لکھ لکھ حمد علاوہ سید صبر کرن دی حد مک گئی لڑھدا دین حسین بچایا بن بدھن دی حد مک گئی بن کربل وچ یوں ابن مرتضیٰ نے کیا کام خوب ہے قربانی حسین کا انجام خوب ہے قربان ہو کے فاطمہ زہرا کے چین نے دین خدا کی شان بڑھائی حسین نے بخشی ہے جس نے مذہب اسلام کو حیات کتنی عظیم حضرت شبیر کی ہے ذات کتنی عظیم حضرت شبیر کی ہے ذات میدان کربلا میں شہر خوش خصال نے میدان کربلا میں شہر خوش خصال نے سجدے میں سر کٹا کے محمد کے لال نے سجدے میں سر کٹا کے محمد کے لال نے زندگی بخش دی بندگی کو آبرودی نے حق کی بچا لی وہ محمد کا پیارا نواسا نواسا وہ محمد کا پیارا نواسا جس نے سجدے میں گردن کٹا لی ویر کہا کے پتر مرا کے سر کٹوا کے لکھ لکھ حمد علاوہ سید صبر کرن دی حد مک گئی بن کربل وچ قصہ سارا آنکھ سناواں صبر رضا تو صدقے جاواں وہ جے کربل وچ لگیاں لاواں جے کربل وچ لگیاں لاواں قاسم لالے سہی لج پالے وہ شہریاں نالے شہرے پا کے سر کٹوا اس گھوٹ بڑھن دی حد
مک گئی شہر پاکے سر کٹوایوس گھوٹ بڑھن دی حد مک گئی بن کر بل وچ سبحان اللہ لا سکتا سبحان اللہ سبحان اللہ ہاں ماشاءاللہ میں قصیدہ پڑھن دی حد مک گئی تاری سبحان اللہ سبحان اللہ اچھا سبحان اللہ کو ایک امام علی مقام دی شان ہے ہندے وچ علامنا نا تساں جو علیہ سو ہکتا اصال ثواب دے محفل تجھا ذکر حسین جدا پہ حضرات وہ مرن والے حکیم محمد حکیم صاحب تھی عبدالحکیم صاحب کو بھی فائدہ تھی وے تواڈے آون دا تساں سبحان اللہ جو علیہ سو نوے نیکیاں تو کوئی مل سن تے ہونڈے نام اعمال وی درج کیتا وے سن تے ہونڈے بھی درجے بلند تھی سن اونچا کو سارے سبحان اللہ ریت اتے ہے ناشک وردی سادی شکل نبی سرور دی اور سینے وچ ہے نوک خنجر دی سینے وچ ہے نوک خنجر دی بابل آیا ناش بچایا تے کہیں فرمایا بابل ہو کے پتر دے ہاتھوں تیر چھکن دی حد مک گئی بابل ہو کے پتر دے ہاتھوں تیر چھکن دی حد مک گئی لڑھدا دین حسین بچایا بن بدھن دی حد مک گئی بن کربل وچ آخر وقت اخیری آیا کون محمد سر کٹوایا غازی ویر عباس مرایا غازی ویر عباس مرایا بال اٹھا دے ہر ریتا دے سر نیزے آدے پن دھڑ دے سر سانگ اٹھے قرآن پڑھن دی حد مک گئی پن دھڑ دے سر سانگ اٹھے قرآن پڑھن دی حد مک گئی لڑدا دین حسین بچایا بن بدھن دی حد مک گئی بن کربل وچ سانگ اٹھے ہن سر ہسواری نیزے تے قرآن ہزاری اڑچت ہو گئی شام تیاری اڑچت ہو گئی شام تیاری شام بازار پردے دارن نال بکارن وہ دشمن وچ تطہیر دا پردہ قائم رکھن دی حد مک گئی دشمن وچ تطہیر دا پردہ قائم رکھن دی حد مک گئی